أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ ہی آسرا کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی. پوری توجہ ہے ابھی سارے دی، سنجیدگی دے نال پوری توجہ دے نال آپس سے گفتگو نہیں کرنی، میرے وال دھیان رکھنا ہے. جنہوں قرآن نال نبی پاک دے فرمان نال نبی پاک دے گھرانے نال پیار ہے وہ پوری سنجیدگی دے نال میری تقریر سنیں. اللہ ہی آسرا کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی. نبی رہنما نبی رہنما نبی دے دل دا چیل ماں حسین دی. بزرگو تسی میرے وال کرسی دا منہ کرو، تسی مینوں ویکھو تے میں تہانوں ویکھاں. ہاں جی ذرا پوری محبت کرو، سنیے ذرا محبت نال. میرے تواڈے ساریاں دا آسرا کون ہے؟ بولو سب دا آسرا کون ہے؟ اچھا جدا یہ عقیدہ کہ ساڈے ساریاں دا آسرا اللہ ہے، وہ میرے نال بلند آواز نال جملہ میرے کے پڑھے گا، مجھے پتہ چلے گا واقعی تہانوں اہل بیت نال پیار ہے. اللہ ہی آسرا، سارے پڑھو. اللہ ہی آسرا کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین.
ماں حسین دی نبی رہنما نبی رہنما نبی دے دل دا چیل ماں حسین دی قرآن پڑھا تاکہ گل سمجھ آ جائے اللہ اللہ غور فرماتے جانا کیسا پیار اللہ پاک دا قرآن ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی رہنما نبی رہنما نبی دے دل دا چیل ماں حسین دی اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسرے تے بولو ماں حسین دی ختیجہ عائشہ ختیجہ عائشہ حفصہ ماریہ ختیجہ عائشہ جویریہ ماریہ ختیجہ عائشہ حبیبہ ماریہ انا دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا زندہ باد حضرت مولانا حافظ یوسف راشد صاحب ماشاءاللہ حضرت تکبیر پوری محبت نال پوری سنجیدگی نال جملے سنو گے اج دی تقریر شروع کرنی اللہ دی مہربانی نال ختیجہ عائشہ ختیجہ عائشہ حفصہ ماریہ ختیجہ عائشہ جویریہ ماریہ ختیجہ عائشہ حبیبہ ماریہ انہاں دے دل دا چین ماں حسین دی پڑھی ذرا اللہ ہی آسرا اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی عزت نو لب دیے جنوں رب چامدائے پوری محبت نہ گل سننے والی قرآن پڑھا تاکہ گل سمجھ آ جائے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر عزت نو لب دیے جنوں رب جامدائے او زہرا دے کیا کہنے زہرا دے کیا کہنے جنوں نبی خود کھڑایا ہے زہرا دے کیا کہنے جنوں نبی خود کھڑایا ہے جدا بابا نبی قاری بلال صدیق صاحب میرے والے کو ہن تساں اٹھ کے باہر نہیں جانا جے باہر گیا تے ڈبل فیس پائے نہیں جی حضرات توجہ فرماؤ جملہ بڑا پیارا تساں توجہ نہیں کی تھی توجہ نہیں کی تھی اللہ دی قسمیں سونے دے پانی دا لکھن دے قابل الفاظ نے تساں دھیان ہی نہیں کیتا پوری سنجیدگی نال پوری توجہ کرو تے گل سمجھ آئے گی سبحان اللہ عزت نو لب دیے جنوں رب چامدائے زہرا دے کیا کہہ لے اوے زہرا دے کیا کہہ لے جنوں نبی خود کھڑایا ہے
زہرا دے کیا کہنے جنوں نبی خود کھڑایا ہے او جدا بابا نبی جندہ شوہر علی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ماں حسین دی ایسی باحیا ماں حسین دی اللہ ہی آسرا ذرا سارے پڑھو ہاں میرے نال مل کے اللہ ہی آسرا آواز نہیں آتی پئی مسجد دا حال گونج جانا چاہیے اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی تے بڑا پیارا مصرع ایک اور آ گیا جی توجہ ہے گی تو آڑی سارے دی ماشاءاللہ ہے گی یہ توجہ ہے جی پورا قاری خالد محمود رامپوری صاحب کہہ رہے ہیں جی پورا کلام اے تو انہوں مصرے میں 4 سنا دیتے نے اگو سدو کہتے پھر کلام پورا آ گئی ایک تیر جو 2 شکار دے نہیں نا ہوں دیڑی چھتی ہیں جی غور فرمانا ذرا جملہ بڑا پیارا سنو والا ہے انشاءاللہ تعالیٰ تسی اللہ دی توفیق دے نال تڑپ جاؤ گے اتنا پیارا کلام نبی پاک آپ بھی اللہ صحابہ بھی اللہ آپ دی اہل بیت بھی اللہ حسن تے حسین آپ بھی اللہ انہ دا بابا علی بھی اللہ سبحان توجہ ہے بھئی کلام سنائیے توجہ ہے نا ذرا پورے بیدار ہو جو تو انہوں گل بڑی پیاری سنوانی آج انشاءاللہ تعالی میں توڑا ذوق توڑا شوق توڑی طبیعت نو چیک کرنا پیا کہ تسی بیٹھ کے انشاءاللہ سنو گے اہل بیت دا تذکرہ اللہ دی توفیق دے نال علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین تسی سامنے ہو کہ بہو علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہویا زہرا حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاوا دیاں رب نے وخائیاں نے کڑیاں چاوا دیاں رب نے وخائیاں نے ویڑے وچ ویر نو کھڑاندی ایک پینے علی دا پیار آئے تے فاطمہ دا چین پڑھئے ذرا علی دا پیار آئے آواز نہیں آ رہی علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نالے کھیڑ دا حسین رب نے حسین نو اوے رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو کئی رتبے عطائے نے دین مبارکاں عرشاں تو آئے نے او دین مبارکاں عرشاں تو آئے نے بوئے نال ملائکہ دی او بوئے نال ملائکہ دی لگی ایک لینے علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین
اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام ہون امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار مومنہ دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے پیارے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں، بھائیوں، دعا ہے اللہ ذوالجلال والاکرام آج یہ بڑی پیاری بزم اور پیاری محفل ہے، عظمت صحابہ اہل بیت دے حوالہ دے نال میرے مشفق و مہربان خطیب قرآن حضرت مولانا قاری محمد بلال صدیق صاحب حفظہ اللہ اور اس مسجد دی ساری انتظامیہ بوڑھے جوان، اللہ تمام دی دینی محبتاں دینی پیار مالک اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمائی۔ آپ حضرات نے میرے تو پہلے قاری خالد محمود رامپوری صاحب دے کولو بڑا اچھا کلام سنا ہے، حسن رضا صاحب نے بھی تانوں کلام اچھا سنا ہے، اللہ تمام دا سنانا آپ دا سننا قبول فرمائی۔ اللہ نے نبی پاک نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ ذرا دھیان فرمایا جے، گل پوری توجہ نال سنیا جے۔ آپ دی بڑی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، آپ دی دوسری بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، آپ دی تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، آخری نبی دی آخری اور چوتھی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا، تسی سارے کہو رضی اللہ تعالی عنہا۔ اللہ نے سرکار نو 3 بیٹے عطا فرمائی۔ آپ دے بڑے بیٹے دے نام قاسم سی، جدے نام تے سرکار نے اپنی کنیت رکھی ابو القاسم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سرکار دے دوسرے بیٹے دا نام عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ 2 لقباں دے نال مشہور سن، طیب بھی انہاں نو کیا جاندا سی اور طاہر بھی انہاں نو ہی کیا جاندا سی۔ آپ سرکار دے تیسرے بیٹے دا نام ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ۔ بات یاد رہے، آپ دا بیٹا ابراہیم ام المومنین ماں جی ماریا قبطیہ رضی اللہ تعالیٰ دے بدن وچوں پیدا ہوئے۔ باقی 2 بیٹے قاسم اور عبداللہ، 4 بیٹیاں زینب رقیہ ام کلثوم فاطمہ ام المومنین ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن وچوں پیدا ہوئے۔ بعض احباب کہندے نے نبی پاک دی بیٹی ایک سی، جے بیٹی ایک سی پھر قرآن نے بات کیوں کہی؟ جڑے تسی پڑھے لکھے ہو دنا حضرات بیٹھے ہو میرے سامنے، او ذرا دھیان دینا میری گلاں سنیا جے، انہاں بچیاں نو نہیں پتا، پورے سیانے دھیان رکھیا جے میری تقریر وال۔ بعض احباب کہندے نے نبی پاک دی بیٹی ایک سی، جے ایک سی قرآن نے پھر واحد دا سیغہ بولنا سی، جمع دا کیوں بولے ہے؟ آئیے سنیے رب تعالیٰ دا قرآن، یا ایوہ النبی کلی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ سبحانہ و تعالیٰ فرما رہے ہیں، اے میرے سونے پیغمبر جناب محمد، پڑھو پڑھو درود، تواڈے منہ جو درود بڑا پھبدا، اچھی پڑھو درود صلی اللہ علیہ وسلم۔ اپنیاں بیویاں اندر اعلان کر دو، وبناتکا تے اپنیاں بیٹیاں اندر اعلان کر دو۔ بیٹی نہیں کیا، وبناتکا جمع دا سیغہ بول کے اللہ نے کیا سونیا اپنیاں بیٹیاں اندر اعلان کر دو، ونساء المؤمنین اور مسلمان عورتاں اندر اعلان کر دو کیا، یدنین علیہن من جلابیبہن۔ جدو تسا اپنے گھروں نکلنا ہے بڑیاں بڑیاں چادراں اوڑھ کے پردہ کر کے اپنے گھروں تسا پھر باہر نکلنا ہے۔ قرآن دی آیت سامنے رکھو
اور پتہ چل جاتا ہے کہ نبی پاک دی بیٹی ایک سی یا سونے دیاں 4 بیٹیاں. ہن بولو کنیاں بیٹیاں نبی پاک دیاں؟ گل سمجھ آ گئی جی تانوں؟ لو جی گل سنو ہن محبت و عقیدت دے نال جڑی میں آیت پڑھی ہے نا ابتدا اندر یہ شان نزول سنو تے بعد اگے چلائیے. کنے کنے قرآن سننا ہے؟ قرآن سارے نے سننا ہے. اچھا جڑے باہر بیٹھے ہو ذرا اندر آ جاؤ. میں تہاڈی زیارت واسطے آیا یار. تسی کڈے سوہنے لگدے پئے ہو جے باہر بیٹھے. ایتھے نا تسی میرے سامنے آ کے بیٹھنا ایتھے ذرا. او پتر او لال سوٹ کالے سوٹ والے تسی پراؤ سائڈ تے ذرا. تسی اگے تشریف لیاؤ. آؤ گے ماشاءاللہ اگے آؤ ذرا. اللہ تعالیٰ تمہیں جزائے خیر عطا فرمائے. ماشاءاللہ ماشاءاللہ. پوری محبت نال سنو ذرا رب تعالیٰ دا قرآن. اے 2-3 گلاں ذرا دھیان نال سن لو تے میں گفتگو شروع کر لگا واں. پہلی بات یہ وے جدو اللہ دا قرآن پڑھیا جائے قرآن سن کے سبحان اللہ کہنا ہے. نمبر 2 سرکار مدینہ دا نام میری زبان تے آئے محمد بلند آواز نہ درود پاک پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم. نمبر 3 صحابی رسول دا نام آئے رضی اللہ تعالی عنہ کہنا ہے. صحابیہ دا نام آئے رضی اللہ تعالی عنہا کہنا ہے. جی اللہ دے ولی دا نام آئے پھر رحمت اللہ علیہ کہنا ہے. لو جی گلیں یاد رکھو گے نا انشاءاللہ. لو جی قرآن سنو ہن محبت و عقیدت دے نال. امام الانبیاء جناب محمد الرسول اللہ. گونج پاؤ گونج درود پاک دی صلی اللہ علیہ وسلم. عرش والے رب نے میرے پاک نبی دے سینہ پاک تے قرآن نازل کیتا ہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اہل البیت فرمان مصطفیٰ ذرا نوٹ کرتے جاؤ نا. صحیح سنن ترمذی تے کتاب المناقب حضرت عمر بن ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان فرما دینے مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم ام المومنین ماں ام سلمہ رضی اللہ عنہ دے گھر اندر تشریف فرمانے. جدو قرآن پاک دی شہد دا نزول ہویا نا قرآن نبی پاک دے سینہ پاک تے آ رہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. سبحان اللہ سبحان اللہ. اے عید نبی پاک دے سینہ پاک تے آئینا. آپ سرکار ماں ام سلمہ رضی اللہ عنہ دے گھر اندر تشریف فرمانے. میرے مرشد پاک نے اپنی مزمل و مدثر چادر نو اپنے اوپر لے لیا ہے اپنے اوپر اوڑھ لیا ہے. کیڑی چادر نبی پاک دی جدے بارے قرآن نے اعلان کیتا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. پھر کہو سبحان اللہ. حضرات کیڑی چادر میرے مرشد پاک دی جدے بارے قرآن نے اعلان کیتے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک وطہر. آپ نے اپنی مزمل و مدثر چادر نو اپنے اوپر لے لے. آپ فرماتے نے بیٹی فاطمہ چادر دے نیچے آ جاؤ. حسن بیٹا چادر دے نیچے آ جاؤ. حسین بیٹا چادر دے نیچے آ جاؤ. حضرت علی المرتضیٰ شیر خدا شیر ببر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی کمر والی سائڈ تے کھڑے نے. آپ فرماتے نے علی پیاریا تو بھی چادر دے نیچے آ جا.
اس موقع تے ماں ام سلمہ رضی اللہ تعالی فرماندیاں نے اللہ دے نبی جی میں بھی چادر دے نیچے آ جاواں. آپ فرما دے ام سلمہ تو تے پہلے ہی اہل بیت اندر شامل نے. اہل بیت گھر والے نو کیا جاندے, اہل بیت بیویاں نو کیا جاندے. غور کرتے جانا. آپ نے فرمایا یا اللہ اے نے میرے اہل بیت عرشاں والے پلیدگی انہاں کولو دور کر دے, شاہ انہاں نو پاک تے صاف کر دے. سبحان اللہ سبحان اللہ. حضرات اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں آ گئیاں, اہل بیت اندر نبی پاک دیاں بیٹیاں آ گئیاں, اہل بیت اندر جناب علی و فاطمہ آ گئے, اہل بیت اندر حسن تے حسین آ گئے, اہل بیت اندر نبی پاک دے نواسے آ گئے, اہل بیت اندر نبی پاک دیاں نواسیاں آ گئیاں. علما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. پھر کہو ایمان تازہ ہو رہا ہے بھائی, کوئی دلاں نو سکون آ رہا ہے. سبحان اللہ. جنی کو دی توجہ زیادہ کرو گے ہور دل نو سکون آئے گا انشاءاللہ کو تعالی. جو کہو گے انشاءاللہ میں سناواں گا, پر توجہ جے کرو ذرا پوری سنجیدگی نال سنو رب دا قرآن, اہل بیت دا تذکرہ سنیے ذرا. صدقے جاواں قربان جاواں, آؤ محبت نال فرمان مصطفیٰ ذرا سنتے جاؤ نا. کون حسن تے کون حسین, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے داماد شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ بیان فرما دے نے. جیڑا بندہ چاندے سر دے والاں تو لے کے تے گردن تک ہم شکل نبی پاک نو جیڑا بندہ دیکھنا چاندے او میرے شہزادے حسن بن علی نو ویکھ لوے. گردن تو لے کے پیراں دے ناخنا تک جیڑا بندہ ہم شکل نبی پاک نو دیکھنا چاندے آپ فرما دے نے میرے بیٹے حسین بن علی نو ویکھ لوے. سبحان اللہ سبحان اللہ. واہ حسن تے واہ حسین توڑی عظمتاں تو قربان جاوا. حسن تے حسین آپ بھی عظمتاں والے, انہاں دے بابا علی بھی عظمتاں والے. سونا لگ دے علی والا, اوہ سونا لگ دے علی والا, سونا لگ دے نبی والا, سونا لگ دے نبی والا. غور کرو ذرا, ان سنی ذرا ترتیب سیدھی کریے. سونا لگ دے اللہ والا, سونا لگ دے نبی والا, سونا لگ دے صدیق والا, پیارا لگ دے فاروق والا, او سونا لگ دے غنی وا عثمان غنی, سونا لگ دے غنی والا, تے سونا لگ دے علی والا, او سونا لگ دے علی والا, پیارا لگ دے علی والا. اگلا جملہ بڑا پیارا آ گیا جے میں جوڑ دیتا نال. کلے اللہ تو سوا سن لے سن لے, کلے اللہ تو سوا سن لے سن لے, نہیں منگیا علی مولا, اور نہیں منگیا علی مولا. سونا لگ دے علی والا, سونا لگ دے نبی والا, میرا منہج علی والا, او میرا مسلک علی والا. سونا لگ دے علی والا, پیارا لگ دے نبی والا. غور کرنا ذرا, صدقے جاواں قربان جاواں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک دن آپ اپنے ممبر پاک تے تشریف فرمانے نبوت والیاں نگاہاں اٹھیاں تے سامنے کی دیکھے آئے. حضرت حسن رضی اللہ عنہ آ رہے, جناب حسین رضی اللہ عنہ آ رہے نے. شہزادے نے سرخ رنگ دیاں لمبیاں لمبیاں کمیزاں, لمبے لمبے جبے پائے ہوئے نے. شہزادے آ رہے نے تے زمین تے ڈگ جاندے نے, اٹھ دے نے تے پھر ڈگ جاندے نے. نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو لو
نواسیاں دا دکھ برداشت نہیں ہویا، آپ سرکار ممبر تو نیچے آئے نا، اگے ودے نا، جناب حسن نو پکڑے، جناب حسین نو پکڑے، آپ نے لیا کے اپنے ممبر دے سامنے بٹھا دیتے۔ نبی پاک دوبارہ ممبر تے چڑھ جاندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زبان نبوت وچوں قرآن پڑھے ہے نا، انما اموالکم و اولادکم فتنہ، او لوگوں مال بھی فتنہ جے، اولاد بھی فتنہ ہے، نہ میرا حسن فتنہ ہے نہ میرا حسین ہی فتنہ ہے۔ واہ شہزادیو توڑی عظمتاں تمہیں قربان جاواں۔ صحابی حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ حدیث پاک دے راوی نے بیان فرما دینے، مستدرک حاکم اندر حدیث آندی دے، مسند احمد اندر حدیث آندی ہے، سلسلہ حدیث صحیح اندر بھی حدیث آندی ہے۔ آپ سرکار دے کہ صحابی نے دعوت بکائیے، چند صحابہ نبی پاک دے نال نے، آپ چلدیاں صحابی دے گھر ول جا رہے نے، سامنے نبوت والیاں نگاہاں اٹھیاں، میرے سرکار نے کی دیکھے آئے، چھوٹے چھوٹے بچے کھیلن ڈے نے، انہاں بچیاں اندر جناب حسین رضی اللہ تعالیٰ کھول کھیلن ڈے نے، حضرت حسین بچیاں دے نال کھیلن ڈے نے، حضرت حسین نے بھی دیکھ لیا ہے، نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آ رہے نے، آپ سرکار نے اج کر کے بچیاں نو سیڑ تے کیتا ہے، نبی پاک اگے ودے نے، آپ نے اشارہ کیتا ہے ہاتھ دے نال، حسین بیٹا قریب آ جاؤ، او میرے لال حسین قریب آ جاؤ، او میرے شہزادے حسین قریب آ جاؤ۔ حضرت حسین کدی دائیں جان لگ پے کدی بائیں جان لگ پے، آخر کار نبی پاک نے جناب حسین نو پکڑ لیا، ایک ہاتھ نبی پاک نے حضرت حسین دی ٹھوڈی دے نیچے رکھیا، ایک ہاتھ پیچھے گردن تے رکھیا نا۔ سنو گجراتیو گل بڑے دھیان دے نال سننے والی دے، آپ نے حضرت حسین نو پکڑ لئے، اے نبوت والے ہونٹاں دے نال میری سرکار حضرت حسین دے رخساراں نو چومنی لگ پے نے۔ سبحان اللہ سبحان اللہ، حضرت حسین دے رخساراں نو نانا محمد چوم دے پے دے صلی اللہ علیہ وسلم۔ اس موقع تے نبی پاک نے فرمایا سی، آپ فرما دے نے حسین میرے وچوں تے میں حسین وچوں، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ اسے موقع دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی نا، یا اللہ جویں میں حسین نل پیار کر لواں، عرشاں والیا تو بھی میرے حسین نل پیار کر۔ اللہ جویں میں حسین نل پیار کرنا وا تم بھی میرے حسین نل پیار کر۔ اگلی حدیث بڑی پیاری آ گئی جے، ایمان دادا ہو جائے گا۔ سنو محبت و عقیدت دے نال حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان فرما دے، نبی پاک نے زبان نبوت وچوں فرمائے، کیڑی زبان کملی والے مصطفیٰ دی، والنجم اذا ہوا۔ میرا دل کرتے پہلے قرآن پڑھا پھر تو انہوں حدیث سناما تاکہ ایمان تازہ ہو جائے۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وہو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها
जन्नतुल मावा। फिर कहो सारे उच्ची कहो सुभान अल्लाह। लगता है तुहाडे पिंड सुभान अल्लाह मुल विकदी जिहड़े तुसीं कहण नहीं डे हैं जी। जरा खुल के उच्ची कहो सुभान अल्लाह। हुण जरा फरमाने मुस्तफा सुनो ते ईमान दादा हो जाए। हजरत जाबर रज़ी अल्लाह ताला अन्हु हदीस पाक दे रावी ने बयान फरमाते ने मदीने वाले मुर्शिद पाक ने ज़ुबानी नबूवत विचों फरमाए। आ फरमाते ने मन सरहू अयंजुरा इला रजुलिम मिन अहलिल जन्नह फलयंजुर इलल हुसैन इब्न अली। तर्जमा सुनो, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए जेड़ा बंदा चाहता है मैं दुनिया ते जन्नती बंदा वेख लवां ओ मेरे हुसैन बिन अली नू वेख लवे। फरमाया दुनिया ते चाहते हो जन्नती बंदा वेखना चाहते जे फिर वेख लवो हुसैन बिन अली नू वेख लवो। सुबहान अल्लाह। हुसैन आप भी आला ते हुसैन दे नाना भी बोलो बोलो तो सी हुसैन आप भी आला हुसैन दे नाना भी आला ते हुसैन नू मनन वाले भी ओ बोलो हुसैन नू मनन वाले भी आला। लो फिर तुहाडी नज़र मैं जुमला बड़ा प्यारा करना चाहना वा जरा तरफ जाना सुन के। हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन जिन्नू हसन ते हुसैन नाल प्यार है ते उन्हां दे नाना नाल प्यार है। ये जुमला मेरे नाल मुहब्बत नाल मिल के सारे बावाज़े बुलंद पढ़िया जे। हसनो हुसैन दे नाना दी बोलो हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले नहीं मिलदी मिसाले। रब ने हुसैन दा शान वधाया रब ने हुसैन दा शान वधाया हुसैन दे अली ने रुतबा पाया हुसैन दे अली ने रुतबा पाया हुसैन दे अली ने रुतबा पाया। करबल दे विच सर कटाने दी करबल दे विच सर कटाने दी नहीं मिलदी मिसाले। तकबीर नारे रिसालत नारे हैदरी मसलक हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाल। सुनो जरा रब ने हुसैन दा शान वधाया रब ने हुसैन दा शान वधाया हुसैन दे अली ने रुतबा पाया हुसैन दे अली ने रुतबा पाया। करबल दे विच सर कटाने दी करबल दे विच सर कटाने दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन दे नाना दी पढ़ो हाँ जरा मिल के चाक यार गल सुनो। वो कल्ले बह के तुसी व्हाट्सएप ते भी लगे रहिंदे हो फेसबुक ते भी लगे रहिंदे हो टाइम ज़ाया करदे हो गुनाह भी खटदे हो। वो ये तो सवाब ही सवाब मिलना है तुहानू इत्थे। जरा मुहब्बत चाक उच्ची पढ़ो उच्ची आवाज़ ना आवाज़ जे तो तुसी उच्ची पढ़ोगे अगे मैं तकरीर करनी नहीं तो मैं दुआ करा देनी जी। फिर ना क्या जे दस्या नहीं कि मौल साहब ने तकरीर थोड़ी की है मैनूं हुण तुहाडी मुहब्बत चाहिए तुहाडा खलूस चाहिए उच्ची आवाज़ ना बाहर वाले ध्यान वाले मेरे नाल मिल के पढ़ना। तुसीं जिन्ना कोई जोर ला सकते हो जिन्ना जिन्ना माँ का पीता है वो बोलो जिन्ना डब्बे का पीता भावे ना बोलिया जे हुण। हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी मिसाले। हसनो हुसैन दे नाना दी नहीं मिलदी माशाल्लाह बोले है वो पर सारे नहीं बोले। जरा सुनो हसन हुसैन नू लगी प्यासे ये हदीस अगे पढ़नी है शेर तो पहला सुना दे लगा वा। हसन हुसैन नू लगी प्यासे आए दोनों
دے پاسے آئے دونوں آقا دے پاسے سونے نو زبان چسوانے دی سونے نے زبان چسوانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا تڑپ جاؤ سن کے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا سونے نبی دے گرانے دی سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین حسن و بولو حسن و حسین دے نانا دی نہیں ملدی ماشاءاللہ اور ہمت پیدا کرو حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے صدیق و عمر عثمان و علی نے صدیق و عمر عثمان و علی نے سارے صحابہ رب دے ولی نے تسی لاکھ روپیہ بھی دو نا توڑے لاکھ روپیہ نال بھی زیادہ قیمتی ہے جملہ جڑا میں پڑھ دیتا ہے صدیق و عمر عثمان و علی نے صدیق و عمر عثمان و علی نے سارے صحابہ رب دے ولی نے سونے نبی دے یاراں دی سونے نبی دے یاراں دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے من احب الحسن والحسین مرشد پاک فرماتے ہیں جن نے میرے حسن نال پیار کیتے ان جن نے میرے حسین نال پیار کیتا ان نے میں محمد نال پیار کیتا جن نے میرے حسن تے حسین نال بغض رکھے آئے ان نے سمجھ لو میرے نال بغض رکھے آئے اللہ حسن و حسین نال سچیاں محبت نصیب فرمائے تے بڑی پیاری حدیث آگی دے ایمان دادا ہو جائے گا آپ نے فرمائے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ آپ فرماتے ہیں میرا حسن تے میرا حسین جنت اندر دونوں جنتی نوجوانہ دے سردار ہون گے میرا حسن تے میرا حسین جنت اندر جنتی نوجوانہ دے سردار ہون گے جڑے تسی میرے سامنے بزرگ بیٹھے ہو چٹیاں داڑیاں والے تواڈے دل وچ ایک سوال پیدا ہوئے گا لو جی اساں بھی جنت تے جانا ہے اے تے حدیث کاری صاحب سنیے کہ جڑے بوڑھے فوت ہو گئے نے یہ جنت وچ جوان ہون گے کیا انہاں دا بھی سردار حسن تے حسین ہی ہون گے بوڑھیاں دے ذرا ہن سنیا جی شاید کہ تساں حدیث نہ سنی ہوئے شاید تساں فرمان مصطفیٰ نہ سنیا ہوئے جڑے جوانی دی عالم اندر فوت ہو گئے جنت وچ انہاں جواناں دے سردار حسن تے حسین ہون گے جڑے دنیا تے فوت ہو گئے پھر سنو جڑے دنیا تے وڈیرے بزرگ چٹیاں داڑیاں والے فوت ہو گئے نے اے جنت تے جان گے جنت تے جوان ہون گے نبیاں اور رسولاں تو بعد اینا بوڑیاں دے سردار ہون گے ابو بکر ہون گے تے جناب عمر ہون گے سبحان اللہ سبحان اللہ اے میں تو ایویں نہیں گل سنا دیتی میں ذمہ دار ہاں ذمہ دار نہ بات سنا رہے ہیں اللہ دی توفیق دے نال حضرات سنیے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے کہندے نے میں نبی پاک دی خدمت اندر ادو حاضر ہویا جدو حسن و حسین نانا محمد دے پیڑ دے بیٹھ کے کھیلن ڈے سن
حسن تے حسین نانا محمد دے پیٹ تے بیٹھ کے کھیلن ڈے آپ کدی حسن نو چم دے کدی حسین نو چم دے میں سوال کیتا سونے نبی جی اینا پیار کر دے جے صحابی ساتھ کہندے نے آپ نے فرمایا دنیا تے میں محمد دے دو پھول نے ایک میرا حسن پھول ہے تے دوجا میرا حسین پھول ہے انہاں پھلاں دی میں خوشبو لے رہا انہاں پھلاں نوں میں چومنا وا چٹنا پیا انہاں نال پیار کرنا وا پیا سبحان اللہ غور کر دے جانا محبت دے نال پیار دے نال گلاں سن والیاں بزرگوں بیٹھ جاؤ نیچے بیٹھ جاؤ حضرات آئیے غور فرما دے جانا سیدنا جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حدیث پاک دے راوی نے بیان فرما دے نے کہتے نے میں پاک نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز عشاء جا کے بڑھنا وا منظر کی دیکھنا وا آپ رکوع دی حالت اندر جاندے نے حسنین کریمین دوڑ کے نانا محمد دی کمر تے سوار ہو جاندے نے آپ سرکار سجدے دی حالت اندر جاندے نے حسن و حسین نانا محمد دی کمر تے سوار ہو جاندے نے اللہ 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 صحابی کہندے نے واہ حسن تے واہ حسین تسی آپ عظمتاں والے سواری بھی تانوں اللہ مل گئی ہے سواری تے سوار ہون والے بھی اللہ سبحان اللہ نماز سو فرق ہوئے میرے محبوب پیار دنال محبت نے بٹھائے جناب حسن آپ دی سجی لاتے کھبی تے حسین بہ جاندے نے اینا پیار کر دے نبی پاک شہزادیاں نال انیاں محبتاں کر دے نماز سو فرق ہوئے آپ فرما دے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہندے نے اللہ دے نبی جی اجازت دو تے میں شہزادی ندی ماں فاطمہ دے کول گھر جا کے چھڈا وا اجے گل بات ہوندی پئی ہے آسمان تے بجلی چمکن لگ پئی ہے اللہ پاک نے روشنی کر دیتی ہے 1000 واٹ دا بلب بال دیتا ہے آپ فرما دے نو شہزادے حسن تے حسین جاؤ دوڑ کے اپنی ماں فاطمہ دے کول چلے جاؤ حدیث پاک اندر آندا ہے جنی دیر تک شہزادے گھر اپنی ماں فاطمہ کول آ نہیں گئے آسمانہ تے بجلی چمک دی رہی ہے نا پتہ کی چلیا گجراتی ہو زمین والے بھی حسن حسین نال پیار کر دے نے نرے زمین والی پیار نہیں کر دے عرش والا رب بھی حسن حسین نال پیار کردا ہے سبحان اللہ اگلیاں دو حدیثاں بڑے دھیان نال ہن سنیا جے اگر تساں کوئی گل نہ دھیان نال سنی اے حدیثاں دھیان نال سنیا جے مجمع زوید اندر حدیث آندی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حدیث پاک دے راوی نے بیان فرما دے نے کہندے نے میں نبی پاک دے نال ایک سفر تے جا رہی ہاں رستے وچوں گزردیاں سیدہ فاطمہ دے گھر دے کولوں نبی پاک دا گزر ہویا نا اندروں بچیاں دی رون دی آواز آندی پئی ہے شہزادے رو رہے نے آنسو بہاندے پے نے آپ صلی اللہ علیہ وسلم فرما دے نے میری بیٹی فاطمہ اوے میرے دل دا ٹکڑا فاطمہ میری اکھیاں دا چین تے قرار میری بیٹی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ فاطمہ دسو نا میرے نواسے تے تیرے بیٹے کیوں رون ڈے نے اے جنتی شہزادے کیوں آنسو بہا رہے نے سیدہ فاطمہ بول کے کہندیاں بابا جی بچے پیاس دی وجہ تو رو رہے نے تواڈے نواسیاں نو تے میرے شہزادیاں نو پیاس لگی ہے اس وقت بابا جانی تواڈی بیٹی فاطمہ دے گھر وچ پین واسطے پانی نہیں ہے گا شہزادے پیاس دی وجہ تو رو رہے نے آپ فرما دے نے بیٹی فاطمہ ذرا میرے حسن نو میرے قریب تے کرو نا حضرت حسن رضی اللہ تعالیٰ نانا محمد دے قریب کیتا جاندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرما دے میرے شہزادے حسن اپنا منہ کھولو نا حضرت حسن اپنا منہ کھول دینے مدینے والے مرشد پاک اپنی نبوت والی زبان حضرت حسن دے منہ اندر داخل کر دینے آپ فرما دے او حسن بیٹا رج رج کے نانا محمد دی زبان نو چوس لے تیری پیاس بجھ جاوے تیری پیاس ختم ہو جائے واہ حسن تواڈی عظمتاں تو میں قربان جاواں تساں اپنے نانا جان دی زبان نبوت نو رج رج کے چوسیا ہے آپ فرماتے نے بیٹی فاطمہ ہن میرے حسین بھی میرے قریب کرو نا
حضرت حسین رضی اللہ عنہ نانا محمد دے قریب کیتا جاندا ہے. آپ فرماتے نے حسین بیٹا اپنا منہ کھولو. جناب حسین اپنا منہ کھول دینے. میری سرکار نے اپنی نبوت والی زبان حضرت حسین دے منہ اندر داخل کیتی ہے. آپ فرماتے نے حسین بیٹا رج رج کے نانا جان دی زبان چوس لے تاکہ تیری پیاس بجھ جاوے. حسین تیری پیاس ختم ہو جائے. میں جو کہنا چاہنا وا حسین اج رج رج کے نانا محمد دی زبان چوس لے تاکہ میدان کربلا اندر جا کے تینوں پیاس نہ لگے. اج نانا محمد دی زبان رج رج کے چوس لے. سبحان اللہ سبحان اللہ. اگلی گل دل نو ہلا دینے والی جے. او میرے بوڑھے جوانوں علماء طلباء ماما بہناں سن رہیاں نے گل بڑی دھیان دے نال سنن والی دے نا. مسند احمدی میں صحیح حدیث پڑھنا چاہنا وا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان فرما دینے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی میں خدمت اندر حاضر ہویا. آپ دے میں منظر جا کے کی دیکھے نا نبوت والی اکھیاں وچوں چھم چھم آنسو جاری نے. آپ سرکار روئی جا رہے نے آنسو بہائی جا رہے نے. اینا روئے نبی پاک اینا روئے نے رو رو کے سرکار دی داڑھی مبارک آنسواں دے نال پچ جاندی ہے. رو رو کے نبی پاک دی نبوت والی اکھیاں سج گئیاں سرخ ہو گئیاں. شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے سوال کیتے اللہ دے نبی جی تسی کیوں روندے پے جے. اللہ دے نبی جی کیوں آنسو بہاندے پے جے. آپ فرماتے نے علی پیارے تو میرے چاچا داد بھائی بھی لگنا ہے. تو میرا صحابی رسول بھی لگنا ہے. تو میرا دماد بھی لگنا ہے. میری فاطمہ دا گھر والا بھی لگنا ہے. میرے حسین تے میرے حسن دا بابا بھی لگنا میں. پیارے علی گل سن لو نا. آسمان تو جناب جبریل امین اللہ پاک دا سنیحہ لے کے آئے. اللہ پاک دا پیغام لے کے آئے نے. سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی تواڈے نواسے اللہ اللہ سونے نبی جی تواڈے نواسے حسین بن علی نو کربلا دی زمین فرات دے کنارے دے اتے شہید کر دیتا جائے گا. علی پیارے آج جبریل امین نے اللہ پاک دا پیغام سنائے. میں پیغام سنیے میں تے رو نہیں لگ پیا وا. حسین دے غم اندر میں تے آنسو بہان لگ پیا وا. اللہ اللہ علی پیارے آج جبریل امین نے اتھوں تک اللہ پاک دا پیغام سنائے. سونے نبی جی تانوں پھر بھی یقین نہیں کربلا دی زمین فرات دے کنارے جتے حضرت حسین نے شہید ہونا ہے. اوہ 1500 سال گزر گئے فرمانے مصطفیٰ غلط نہیں جے ہو سکتا. جبریل امین کہندے نے سی اس جگہ دی مٹی لیا کے پیش کرنے علی پیارو جناب جبریل امین اللہ پاک دے حکم دے نال اس جگہ دی مٹی لیا کے میری خدمت اندر پیش کیتی ہے. میں قریب ہو کے مٹی نو سنگنا وا بچوں میرے حسین دی شہادت دی خوشبو آ رہی ہے. اللہ اللہ میں حسین دی غم اندر رو رہا وا. حسین دے پیار اندر آنسو بہا رہا وا. نانا محمد کو لو حسین دا غم برداشت نہیں ہویا. نانا محمد کو لو حسین دا صدمہ برداشت نہیں ہویا. او لوگو اللہ نے 1400 سال پہلی اپنے محبوب نو گلاں سنا دیتیاں سمجھا دیتیاں نے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. سوحت رسہ تے سرے تے گھڑ میں گل ختم کرنا چاہنا میں تھے. صحابہ کی نظمت والے اصحاب نبی دے پیارے نے جدے دل وچ پیار اکڑنا اور تساں کہنا ہے پیارے نے. جدے دل وچ صحابہ دا اہل بیت دا پیارے جدو اشارہ کراں گا کہنا تساں سارے نے پیارے نے. اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے. اصحاب نبی دے پیارے نے
ابو بکر و عمر دی شان لوگو ابو بکر و عمر دی شان لوگو او کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان و علی دی عظمت تو عثمان و علی دی عظمت تو او لکھ جان ہوئے قربان کرائے او تا سارے موتی ہیرے نے اے تا سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن ملے دین تو آرے نے او کی شان دساں امی عائشہ دی او کی شان دساں امی عائشہ دی او جن دی شان دے وچ قرآن آیا جن دے در کے دستے چل چل کے جن دے در کے دستے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیے ان دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے او جلا تن مل دین دوارے نے کیا شانہ نے حسن حسین دیاں نعرے تکبیر نعرے تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ شان و عظمت اہل بیت کیا شانہ نے حسن حسین دیا او بابا شانہ نے حسن حسین دیا زہرا دیا اکھیاں دے نور دونوں ہے درد جگر تے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن مل دین تو آرے نے او مسجد بلال والے گل سنو ذرا کیا شانہ بلال سہارے دیاں او کیا شانہ بلال سہارے دیاں کاری بلال دے مسجد بھی بلال کیا شانہ بلال سہارے دیاں او جن نے ساتھ نہ چھڑیا پیارے دائے تھلے پتھر ہوتے انگارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن میل دین دوارے نے اللہ کو دعائے اللہ مینوں تو انو سارے انو کتاب و سنت دے مطابق عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو على كل شيء قدیر رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا اللہ تو ساڑے سارے دی دنیا آخرت بہتر فرما اللہ دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما اللہ اس مسجد بلال نو رہندی دنیا تک آباد فرما پورے گاؤں والیاں نو اللہ 5 وقت دا نمازی بنا اللہ جو بے اولاد نے ایک دے صالح اولاد عطا فرما شاہ اولاداں والیاں دی نیک اولاداں بنا اے میرے اللہ ساڈے بیماراں نو مکمل شفا عطا فرما
اللہ ساڈے وچوں جنہ دے ماں باپ فوت ہو کے میرے والدین سمیت اللہ معاف فرما کے جنت الفردوس دا داخلہ نصیب فرما میرے مالکا قبر دیاں سختیاں کولو محفوظ فرما شاہا قبر دے خندیرے تو محفوظ فرما اللہ کل قیامت دے دن اپنے پاک نبی دی شفاعت نصیب فرما ساقی کوثر دے عطی جام کوثر نصیب فرما اللہ ساڈے ملک پاکستان دیاں حفاظتاں فرما اے میرے اللہ بار بار حرمین شریفین دیاں زیارتاں کروا اللہ حج عمرے دی سعادت نصیب فرما عرشاں والے اپنی رحمت دے نال حادثات والی موت کو لو محفوظ فرما اللہ حادثات والی موت کو لو محفوظ فرما عرشاں والے نیک موت عطا فرما اللہ نیک موت عطا فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما آخری وقت زبان وچوں لا الہ الا اللہ محمد الرسول اللہ جاری فرمانا اللہ جی آخری وقت زبان چو لا الہ الا اللہ محمد الرسول اللہ جاری فرمانا زبان تو اللہ جی کلمہ جاری ہو جائے آسمان والے خالق جی آسمان تو تہاڈا اعلان ہو جائے یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیة مرضیہ فادخلی فی